خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی، خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی، اہل حق دامان پیارا مولانا شاہ نواز فاروقی، اہل حق دامان پیارا مولانا شاہ نواز فاروقی، خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی۔ آنکھوں سارے ماشاءاللہ بیگانے بھی من دن واللہ، آنکھوں سارے ماشاءاللہ بیگانے بھی من دن واللہ، آنکھوں سارے ماشاءاللہ بیگانے بھی من دن واللہ، بیگانے بھی من دن واللہ، کر دے علمی بیان پیارا مولانا شاہ نواز فاروقی، کر دے علمی بیان پیارا مولانا شاہ نواز فاروقی، خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی، جیڑے بھی موضوع تے بولے علم دے سونا موتی رولے، جیڑے بھی موضوع تے بولے علم دے سونا موتی رولے، جیڑے بھی موضوع تے بولے علم دے سونا موتی رولے، علم دے سونا موتی رولے، رب دا ہے احسان پیارا مولانا شاہ نواز فاروقی، رب دا ہے احسان پیارا مولانا شاہ نواز فاروقی، خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی، اہل حق دامان پیارا مولانا شاہ نواز فاروقی، اہل حق دامان پیارا مولانا شاہ نواز فاروقی، دب دب گرج انداز دے اندر ملتا ہے آواز دے اندر، دب دب گرج آواز دے اندر ملتا ہے انداز دے اندر، دب دب گرج آواز دے اندر ملتا ہے انداز دے اندر، ملتا ہے انداز دے اندر، عمل دی طرف رجحان پیارا مولانا شاہ نواز فاروقی، عمل کی طرف رجحان پیارا مولانا شاہ نواز فاروقی، خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی، خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی، کردہ بات دلائل نالے شیریں لہجہ بہت کمالے، کردہ بات دلائل نالے شیریں لہجہ بہت کمالے، کردہ بات دلائل نالے شیریں لہجہ بہت کمالے، شیریں لہجہ بہت کمالے، تازہ ہووے ایمان پیارا مولانا شاہ نواز فاروقی، تازہ ہووے ایمان پیارا مولانا شاہ نواز فاروقی، خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی، خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی، ساڈے سب اسلاف پیارے ساڈیاں ہن اکھیاں دے تارے، ساڈے سب اسلاف پیارے ساڈیاں ہن اکھیاں دے تارے، ساڈے سب اسلاف پیارے ساڈیاں ہن اکھیاں دے تارے، ساڈیاں ہن اکھیاں دے تارے، اپنی خود پہچان پیارا مولانا شاہ نواز فاروقی، اپنی خود پہچان پیارا مولانا شاہ نواز فاروقی، خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی، اہل حق دامان پیارا مولانا شاہ نواز فاروقی، اہل حق دامان پیارا مولانا شاہ نواز فاروقی، امین دعاواں کرداراں دے وے علماء نو ٹھرداراں دے، امین دعاواں کرداراں دے وے علماء نو ٹھرداراں دے، امین دعاواں کرداراں دے وے علماء نو ٹھرداراں دے، وے علماء نو ٹھرداراں دے، ساڈا ترجمان پیارا مولانا شاہ نواز فاروقی، ساڈا ترجمان پیارا مولانا شاہ نواز فاروقی، وسداد ہر آن پیارا مولانا
شاہ نواز فاروقی خطیب نکتہ دان پیارا مولانا شاہ نواز فاروقی اہل حق دامان پیارا مولانا شاہ نواز فاروقی